اللہ تیری خدائی وچ کوئی نہیں حصے دارے ہر چیز پہ تو قادر سب تینو اختیار ہے مولا تیرے بغیر کوئی حاجت روا نہ کوئی مشکل کشا نہ کوئی حاجت روا نہ کوئی اٹھ گاں گھوڑا بکری اٹھ گاں گھوڑا بکری مجھ کہیں کیتی تیارے دس کہیں بنائی دھرتی سورج تے چن تارے پھل پھل تے باغ بوٹے کھجیاں تے امب انارے دس کہیں بنائی دھرتی سورج تے چن تارے اللہ تیرے بغیر کوئی تیسری چوتھی کلاس اندر ہے پرانے بابیاں نو پوچھو ایک اردو دی کتاب اندر واقعہ لکھیا ہوندا سی اللہ جانے آج کل ہے یا کٹ دیتا سائیاں او واقعہ ماسٹر صاحب استاد محترم اردو پڑھان دے نالے سمجھایا کر دے نفع نقصان دا مالک اللہ حضرات تو واقعہ کی یہ گل سنے آجے میاں ایک دن کرن شکار شکاری اتے وچ جنگل دے آیا ایک درخت دی چھاں تھلے اس اپنا ڈیرا لایا ہیٹ شکاری آن بیٹھا وچ وچالے آن بیٹھی ایک گھگی اتوں باز اڑدا آیا جے اڑے تے میں گھاواں ادھر گل سنے آنجے تے آن نال محبت نہ گل تو ہی دی سمجھے آجے ہیٹوں شکاری تیر ہیٹوں شکاری تکدا کے تیر گھگی نو لاواں اتوں باز ہوا وچ اڑدا آیا جے گھگی اڑے تے میں کھاواں اتنے تائیں اس گھگی نے یارو اپنا حال رب نو سنایا اتنے تائیں اس گھگی نے یارو اپنا حال رب نو سنایا درخت وچوں ایک ناگ نکل کے طرف شکاری آیا ڈنگ لگایا اس ظالم نے نال اجل دے تیر جو چھٹا ونج باز نو لگا ویکھو دویں دشمن مردے وچ وچالے گھگیارو رہ گئی ناگ نروئی مارن والے مر گئے نے واہ قدرت رب دی ہوئی گھگی کئی کہندی ہے گھگی کہہ رہی ہے کم بخت لوگ جاہل کم بخت لوگ جاہل غیرانو صد مرندل شارگ جو تو نیڑے تینو نہیں سدندل گھگی کہہ رہی ہے کم بخت لوگ جاہل کم بخت لوگ جاہل غیرانو صد مرندل شارگ جو تو نیڑے تینو نہیں سدندل بھولیا اے یار تو در خدا دا ہو شرک دا شکارے ہر چیز پہ تو قادر سب تینو اختیارے ہر کئیند ڈب دے بیڑے ہر کئیند ڈب دے بیڑے لاندہ تو کنارے ہر شے پہ تو قادر سب تینو اختیارے میں عرض کرنا چاہنا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا پہلے نمبر تے حضرات شرک والے شرک جیسے کبیرہ گناہ تو بچنا ہے شرک کرنے والے انو رب نے معاف نہیں جے کرنا عقیدہ توحید اندر نجات ہے اے پہلا سب تو بڑا خطرناک کبیرہ گناہ ہے دوجے نمبر تے آمینہ دے لال جناب محمد ذرا درود پاک پڑھو صلی اللہ
علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے دوجے نمبر تے خطرناک کبیرہ گناہ، حضرات ادھر میری طرف دیکھنا، آقا فرماندے نے دوجے نمبر تے خطرناک کبیرہ گناہ جادو ہے، جادو ٹونے کرنا، کسے دا کاروبار چل رہا ہے انہوں برباد کر دینا، حضرات پرا تے ٹونے کرائی جاندہ ہے، عورتاں بیبیاں پہنا اس کام دے اندر سرے فرشتے نے، ایک مینو آندہ مولانا قبرستان پڑھے نے، دیواراں تے کل ٹھوکے نے جادو کر کے، درختان نال کل ٹھوکے نے، ہن تے مردیاں دے منہ وچوں بھی تویز نکل دینے پہ، جادو کرن والا کروان والا خدا دی قسم ہوندہ ایمان نال اسلام نال کوئی تعلق نہیں، جیڑا جادو سیکھدا ہے کرواندہ ہے ہوندے وچوں ایمان نکل جاندہ ہے، خطرناک کبیرہ گناہ جادو ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے یہودیاں جادو کر دیتا، مسلم دی روایت ہے، میرے آقا بیمار ہو گئے، آقا علیہ السلام بیمار ہو گئے، کہا فرمایا کر دے عائشہ میں کھانا کھانا ہے، کھانا تے لے آؤ، فرمایا سونے ہو ہونے تے کھادا جی، اچھا کھا لے تے بعض دفعہ کھانا پیش کیتا جاندہ، فرما دے ہونے تے میں کھادا پھول جاندے، بخار ہو گیا، حضرات دباؤ جسم تے سر بن دیتا گیا، آسمان تو جبریل آئے، فرماندے نے سونیو تو آڑے سر دے بال لے کے یہودیاں نے جادو کر دیتا ہے، فلاں کنویں دے اندر ایک پتھر ہے، پتھر دے نیچے کنگی پئی ہے، اس کنگی دے اندر تو آڑے سر دے بال گرا دیتیاں ہوئیاں نے، اے محبوب جی کسے صحابی نو پیجو او کنگی مگواؤ، بال کھول دے ہو تے اللہ پاک فرماندے نے، قرآن پاک دی آخری دو سورتاں نازل ہوئیاں، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، حضرات قل اعوذ برب الفلق تے قل اعوذ برب الناس، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب جی اے سورہ فلق دیاں 5 آیتاں نے تے سورہ ناس دیاں 6 آیتاں 11، اے ایک ایک آیت پڑھ دے جاؤ 11 گرہ کھول دے جاؤ، جی میں گرہ کھل دی گئی نبی پاک دی طبیعت بھی کھل گئی، آقا فرمان دینے لوگوں اپنے بچیاں نوے آخری دونوں صورتوں معزتین پڑھ کے دم کریا کرو، کر دے اندر پڑھیا کرو، جادو پر حق ہے ہو جاندہ ہے، اے نبی پاک تے یہودیاں کر دیتا، خدا دی قسم کرن والے آندہ کروان والے آندہ دین اسلام نال کوئی تعلق رہندہ، بولو دین اسلام نال کوئی تعلق نہیں رہندہ، بڑا خطرناک کبیرہ گناہ، بیبیاں بوتھا چوکے عیسائیاں کل جان دی ہیں، میرا بندہ اے میں نو بہت تنگ کردہ ہے، او ٹونے کر دیندہ ہے، اے فلان میری جڑی درانی تے جٹھانی ہے وہ بہت کرتے اندر آکے تنگ کر دی ہے، عیسائیاں پیسے لینے نے، حضرات اگلے دا چگا برباد، جے کسے دی دکان بہت ہی چل دی ہے، لے آؤ جی قبرستان چوں مٹی لے آؤ تے پڑھ کے ذرا پھونک ماریے، اللہ میری توبہ نہ کسے دا کاروبار سانو چنگا لگدا ہے، حسد بہت بڑا گناہ، حسد دی وجہ نال پھر جادو تے ٹونے، اس خدا دی قسم کبیرہ گناہ دے اندر زیادہ عورتاں ملوث نے، بی بیو بہنوں رب کل ڈر جاؤ، جادو کرن والے کروان والے، میں نو ٹائم اجازت نہیں دے رہا کہ میں بات نو مزید جادو دے اسے رات اندر مزید بات نو اگے تھوڑا، 100 ہاتھ رسا سرے تے گنڈ جڑا ٹونے شونے جادو کرواندہ ہے اوندہ دین اسلام نال کوئی تعلق نہیں، مر گیا جہنم دا بالن بن جائے گا، سچے دلوں رب کو توبہ کر کے معافیاں مانگ لو، خطرناک کبیرہ گناہ ہے، اس گناہ تو حضرات شرک اور جادو وڈے وڈے گناہاں تو اگر اسی اللہ دے ڈر تو بچ جائیے تو ملے گا کی، اللہ پاک فرمان دینے ان تجتنبو کبائرہ ما اتنہون انہو نکفر انکم سیئاتکم وندخلکم مدخلا کریما،
بڑے بڑے خطرناک کبیرہ گناہاں تو اللہ پاک فرماندے نے تساں بچ جاؤ، بڑے گناہاں تو تساں بچ جاؤ گے، چھوٹے گناہ اللہ پاک تو اڈے آپ ہی معاف کر دے گا، رب آپ ہی معاف کر دے گا۔ حضرات میری طرف دیکھے آجے، تیجے نمبر تے آمینہ دے لال فرماندے نے بلا جرم کسے نو قتل کرنا 7 ہلاک کر دین والے گناہ، برباد کر دین والے گناہ، انہاں 7 دے اندر پہلے نمبر تے شرک، دوجے نمبر تے جادو ٹونا، تیجے نمبر تے قتل کرنا، نا حق کسے دا قتل کرنا۔ آقا فرماندے نے بہت بڑا خطرناک کبیرہ گناہ ہے، قاتل دا ٹھکانہ جہنم ہے، یہ جہنم اندر ذلت رسوائی چکھے گا تے ہمیشہ ہمیشہ جہنم دے اندر رہے گا۔ حضرات قتل کرنا بہت بڑا خطرناک کبیرہ گناہ ہے، اس گناہ تو بچ جاؤ، اللہ پاک اپنی رحمت نال چھوٹے گناہ آپ ہی معاف کر دے گا، چھوٹے گناہ اللہ پاک اپنی رحمت نال آپ ہی معاف کر دے گا۔ اے سنے آجے میری طرف دیکھے آجے، چوتھے نمبر تے آقا فرماندے نے چوتھے نمبر تے سود کھانا، سود بہت بڑا خطرناک کبیرہ گناہ ہے، سودی کاروبار کرنا، سود لینا، سود دینا۔ آقا فرماندے نے انجیے جویں کھلم کھلا اللہ پاک دے نالے نے جنگ دا اعلان کر دیتا ہے، جنگ دا اعلان کر دیتا ہے۔ حضرات سودی کاروبار کرن والے، سود لین والے تے سود دین والے، انہاں تے اللہ پاک دی لعنت پھٹکار ہے، سودیاں تے اللہ پاک دی پھٹکار لعنت، آخرت نو جہنم دا بالن تے دنیا دی اندر بھی ذلیل نے۔ میرے پاک پیغمبر فرماندے نے معراج دی رات میں دیکھیا، معراج دی رات آقا فرماندے نے کچھ لوگاں نو میں دیکھیا خون دی نہر دے اندر گوتے کھاندے نے پہ۔ آقا پوچھتے نے جبرائیل جی سونے ہو، اے بلا کون نے جڑے خون دی نہر اندر گوتے کھا رہے نے؟ فرمایا سونے ہو سودی کاروبار کرن والے، اے گوتے کھاندے ہیں حضرات نہر دے کنارے ہوندے نے تے فرشتے وزنی پتھر چوکے نہ دے منہ تے مار دے نے، پھر دوبارہ خون دی نہر اندر گوتے کھا رہے۔ اے محبوب جی اے سود لین والے، سود دین والے، ادھر میری طرف دیکھے آجے، خدا دی قسم سود دے 73 درجے میں، میرے آقا فرماندے نے سود دا سب تو چھوٹا درجہ معمولی درجہ ایوے جڑا بندہ سود کھاندا ہے گویا کہ اپنی سکی ماں نال منہ کالا کر لیندہ ہے، استغفر اللہ معاذ اللہ، 73 درجے سب نالو چھوٹا گناہ ایوے حضرات جڑا سکی ماں نال منہ کالا کرے۔ حضرات سمجھو انہیں سود کھان والا اتنا بڑا کبیرہ گناہ، اللہ پاک سود جیسی لعنت تو بچائے۔ بینکا دا نظام ٹوٹل سود تے چل رہے ہیں، یہ تھے حضرات 10 نگد تے 100 ادھار، یہ سب سودی نظام ہے، پیسے دے لالچ اندر، تمے دے اندر بڑے بڑے حاجی، بڑے بڑے نمازی، بڑے بڑے خدا دی قسم پڑھے لکھے سود تے پیسے دے رہے، سود تے کھاد سپرے دے رہے، سود تے آٹا دانا دے رہے۔ امیاں انج دا لقمہ حرام جدوں پیٹ اندر جائے گا نہ نماز قبول ہے نہ حج قبول ہے، خدا دی قسم دعاواں رب کیویں قبول کرے گا؟ امیاں کوئی بھی عبادت قبول نہیں جن دے پیٹ اندر حرام ہے۔ خدا را سود جیسی لعنت تو بچ جاؤ، بہت بڑا خطرناک کبیرہ گناہ سود ہے، اللہ پاک سود جیسی لعنت تو بچائے، آمین کو آمین۔ اللہ پاک اس خطرناک کبیرہ گناہ تو بچائے، انہاں بڑے گناہاں تو بچنا ساڈا کم ہے۔
رب دی رحمت توفیق نال خدا دی قسم چھوٹے گناہاں نو اللہ پاک آپ ہی معاف کر دے گا۔ اور 5ویں نمبر تے سنے آنجے آقا فرماندے نے 5ویں نمبر تے خطرناک کبیرہ گناہ وے جڑا بندہ یتیم دا مال کھاندا ہے نجائز طریقے نال یتیم دی جائیداد مال ہڑپ کردا ہے اون دا ٹھکانہ جہنم میں۔ قرآن سنے آنجے فرمایا ان الذین یاکلون اموال الیتام ظلما اموال الیتام ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ جیڑا بندہ یتیم دا مال نجائز طریقے نہ ہڑپ کردا ہے آقا علیہ السلام دے سینے تے رب دا قرآن آیا ہے یتیماں دا مال کھان والا بندہ انج سمجھو گویا کہ اپنے پیٹ اندر جہنم دی اگنوں بھر رہا جہنم دے انگارے بھردا پہ آئے تے اندہ ٹکانا جہنم ہے۔ حضرات میری طرف دیکھنا آقا فرماندے نے جڑا یتیم دا مال کھاندا ہے گویا کہ اگ دے کوئلے اگ دے انگارے اپنے پیٹ اندر بھردا پیا۔ میرے آقا فرماندے نے کچھ لوگ قیامت نو قبر چوں اٹھائے جان گے حضرات انہاں دے کناں وچوں اگ نکل دی ہوئے گی انہاں دے منہ وچوں اگ نکل دی ہوئے گی نک وچوں اگ نکل دی ہوئے گی جسم دے ہر اعضاء وچوں اگ دے پھامبن نکل دینے پہ آقا فرماندے نے یا اللہ اے بندے کون نے قبراں چوں اٹھائے گئے نے اگ جسم چوں نکل دی پئی جواب آئے گا دنیا تے یتیماں دا مال کھان والے یتیماں دا مال کھان والے۔ آقا فرماندے نے جہنم اندر کچھ لوگ جنہاں دے ہونٹ بڑے بڑے ہوڑن گے فرشتے نیچے والا ہونٹ پکڑ کے اگ دے انگارے چوکیں دے منہ اندر رکھ دینے پہ یا اللہ بد نصیب کون نے جواب آئے گا یتیم بچیاں یتیم بچے انہاں دیاں زمیناں جداداں ہڑپ کرن والے یتیماں دیاں دکاناں کھان والے یتیماں دے پلاٹ ہڑپ کرن والے بچے چھوٹے نے ابو دنیا تو تر گیا ہے باپ دا سایہ اٹھ گیا ہے اپنے چاچے تائے تے نانکے تے داد کے اپنے رشتے داری یتیماں نو لٹن لگ پے اپنے آپ بھی کھادا بیگانے آپ بھی کھادا ان الذین یاکلون اموال الیتام ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ کیا فائدہ لٹی جاؤ حرام کھائی جاؤ مال یتیماں دا مسکیناں دا خدا دی قسم سودی کاروبار تے رشوت آقا فرماندے نے رشوت بھی خطرناک کبیرہ گناہ ہے رشوت لین والے دین والے تے رب دی لعنت ہے جنہیں 1 روپیہ بھی رشوت دا وصول کر لیا خدا دی قسم آقا فرماندے سمجھو انہیں سود دے بہت بڑے برے دروازے اندر قدم رکھ لے اللہ پاک سانو حرام خوری تم بچائے آمین کو بولو آواز تو حرام خوری تم اللہ بچائے تے رزق حلال کمان دی کھان دی توفیق دے کہو آمین۔ آج رشوتاں تے سود حرام خوری نال جڑیاں زمیناں تے بلڈنگاں تے کوٹھیاں خدا دی قسم سب کچھ تھے رہ جانا ہے نال کچھ بھی نہیں جانا۔ اللہ کرے رب العالمین سانو قرآن و سنت با مطابق حلال کمانا کھانا تے سنت با مطابق زندگی گزارن دی توفیق دے وے۔ حضرات 2 جملے پڑھنا چاہنا ہو سکتا ہے گل سمجھ آ جائے تے میں تو
خوشاں انہاں رب دیاں نافرمانیاں رب دیاں بغاوتاں تم بچ جائیے میری طرف دیکھنا سورہ کی زبان دے شار نے بڑی کمال دی گل لکھی ہے آندہ آج لٹی جانا ہے آج مال کمائی جانا ہے آج بھلنگا تے کوٹھیاں بنائی جانا ہے اے سب کچھ تھے رہ جانا ہے تو نہیں رہنا سنے آنجے تیان نال میل دنیا دے لگ دے راسل بہارا ہو سر آسان ہو سو تھوڑی تھوڑی سورہ کی سمجھ آ جائے کوشش کرو تے انشاءاللہ سمجھ آ جائیں گی اے میل دنیا دے لگ دے راسل بہارا ہو سر آسان ہو سو اے وقت چہرے بدل دراسی اے وقت چہرے بدل دراسی ہزار ہو سر آسان ہو سو جداں بھی ہجرت دی رت سنول سی جداں بھی ہجرت دی رت سنول سی مکین اپنا مکان بدل سر مکین ہو سر مکان ہو سر مکین ہو سر مکان ہو سر دیوار ہو سر آسان ہو سو اے میل دنیا دے لگ دے راسل بہار ہو سر آسان ہو سو عمل دیاں فصلوں تے پک دیاں راسل عمل دیاں فصلوں تے پک دیاں راسل فصل تا چیسن نصیب والے اے جھاڑا اے لوگ جھاڑا اڑیں دے راسل جھاڑا ہو سر آسان ہو سو میل دنیا دے لگ دے راسل بہار ہو سر آسان ہو سو ایتھے لٹی جاؤ مال جمع کری جاؤ آپ تر جانا پتہ نہیں لگنا ستے نے اٹھنا ہی نہیں پچھلے مال بدلے لڑائیاں تے جھگڑے کیا فائدہ ایتھے تو پچھلے علی کما رہے ہیں حساب تینوں دینا پینا ہے تے بڑا تیرے نالوں بیوقوف کوئی کائنات اندر ہے جیڑا کمایا ہوتے تیرے کام ہی نہیں آیا اگے مارا تینوں پیریاں جہنم اندر ذلیل تو ہو رہے ہیں تے مال کما کے پچھڑیاں نو انہوں نے 3 دن نہیں گزرن دینے تے ڈانگا کس لینیاں وراثت تقسیم کرو اللہ پاک سانو خطرناک کبیرہ گناہاں تو بچائے آمین کہو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 5ویں نمبر تے خطرناک کبیرہ گناہ بڑا تے خطرناک کبیرہ گناہ اے یتیمان دا مال کھانا یتیمان دا مال کھانا جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جنان دی مائی ماما باج یتیماں تائی اور آس امید نہ گائی ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ یتیمہ تائی آس خدا دی تے سارا ملک بیگانہ